میڈیا سروس چینل یوٹیوب تے چل جائے یزدانی شہید الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین انشاءاللہ ہر قسم کی حمد و ثنا اللہ کی ذات واسطے ہے جو اس زمین کا خالق مالک اور رازق اور قابض ہے، اور درود و سلام آقائے دو جہاں محبوب خدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات سے ہے۔ اللہ نے کم و بیش 1,24,000 نبی بھیجے نے جنہاں آگے اپنے آن دا مقصد بیان کیتا، حق دا اعلان کیتا، اپنی نبوت دا اعلان کیتا، منن والے من لیا، نہ منن والے بدنصیبہ نہ منیا، اور انہوں نے اپنے نبیاں تے ظلم و ستم کیتا، شہید کر دیتا، اور کئیاں نبیاں نے اپنی قوماں واسطے بددعاواں کیتیاں تے اللہ نے انہوں نے تباہ و برباد کر دیتا۔ پر صدقے جاواں جدو آمینہ تے لال دیاں واریاں آئیاں، محبوب خدا دیاں واریاں آئیاں، یتیم مکہ دیاں واریاں آئیاں، اللہ نے اتنا حوصلہ دے کے کر دیتا، اتنا حوصلہ دے کے کہ گالیاں کٹن والے سامنے کھلو کے گالیاں کٹ دے ہیں، مندہ بولن والے سامنے کھلو کے مندہ بول دے ہیں، حتیٰ کہ میرے نبی دے بیٹیاں دے وفات تانے دے میں نے بھی دیتے گئے، میرے نبی دے بیٹیاں طلاقاں بھی دے دیتیاں گئیاں، پر صدقے جاواں اتنا حوصلہ کہ پھر بھی انہاں واسطے دعاواں ہی کرتا رہا۔ میں ایک واقعہ بیان کراں گا پھر اجازت چاہاں گا۔ جیری جگہ دے کعبۃ اللہ تو طائف کی بستی ہے، 60-65 کلومیٹر کا فاصلہ بن جاتا ہے۔ ایک نال میرے نبی کا صحابی حضرت زید رضی اللہ تعالی عنہ اوتھے طائف کی بستی وچ سنتان ہے، تین سکے بھرا نے۔ میرا نبی کوئی اپنی چودر واسطے نہیں گیا، کوئی اپنی بلے بلے قرآن واسطے نہیں گیا، اب بلکہ رب دی توحید کا اعلان کرن گیا۔ جا کے پہلے سردار نماندے نے کہہ دے لا الہ الا اللہ۔ وہ آندہ ظالم پہلی تے گل ہے میں تیرا گالی ہی نہیں کرنی جاندا کہ واقعی تو اپنا نبی تے ایڈا غریب و مسکین جا میں نہیں مانتا۔ آقا دوسرے کو گئے جا کے آندے نے کہہ دے لا الہ آندہ میں تیرا گالی نہیں کرنی، اگر تو واقعی رب دا نبی تے تیرا ماپیو ہی کوئی نہیں، تیرا تے گھر بار ہی کوئی نہیں، جا میں نہیں مانتا۔ آقا تیسرے نو جا کے آندے نے کہہ دے لا الہ تے آندہ پہلی گالے میں تیرا گالی نہیں کرنی، جا کو چلا جا، تیرا تے سونے دا چاندی دا محل ہوندا، میں تا تینوں نبی مانتا۔ اینا ظالمہ ایتھی بس نہیں کیتی، اینا کرائے تے گھنڈے بدماش کو تیرے مگوا کے میرے نبی دے پیچھے لگا دیتے تے آوازہ کی کرتے نے دیوانہ پاگل نعوذ باللہ ساڑھے آگے تے کتوں آگے ہے، اور میرا نبی دے او نبی جیدیاں اسمان دے رب قسمہ چوک لائے، میرا تے نبی او نبی جیڑا نماز دی حالت ویچ آگو کھائے تے اللہ کبرہ تبدیل کر جلوے، میرا تے نبی او نبی جیڑا ہاتھو کھائے تے اللہ کئیاں دی ماما دیا قسمتہ تبدیل کر دے، دل تبدیل کر دے، جو اسلام قبول کر لیا ہے۔ ہائے صدقے جاواں انہاں ظالمہ انہیں پتھر مارے
دے بچے بھوٹے جوان تمامی ظلم پہ کمان دے نبی محمد سرور دے کہہ صلی اللہ علیہ وسلم نبی محمد سرور دے پتھر پہ برسان دے تے زخمی ہویا جسم نبی دا وگدا جویں پرنارا حالت ویکھ فرشتے ہوئے کمبیا عرش تیرا نبی دا جسم جنیا جسمہ رب سماعت دے اٹھا رہے ہیں وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ ادھر رب کہہ رہے ہیں أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ ادھر رب کہہ رہے ہیں یاسین کہہ سبحان اللہ یاسین وَالْقُرْآنِ الْحَکِیمِ ادھر اللہ کہہ رہے ہیں اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا ماشاءاللہ ماشاءاللہ زخمی ہویا جسم نبی دا وگدا جویں پرنارا حالت ویکھ فرشتے روئے کمبیا عرش تارا ایک فرشتے آکھیا حضرت دیو اجازت منو کرا فنا میں انہاں دائی جنہاں نے مارے تینو حضرت زید آندے نے آقا انہاں ضرورت نہیں حدی کرتی ہے انہاں واسطے بد دعا کرتے ہو آقا نو لے کے زید چل پے نے راستے تے ایک باغ آ جاتا ہے اوتھے آقا نو جا کے لٹاندے نے تے آندے نے بد دعا کرتے ہو انہاں واسطے ہاتھ اٹھا کر نبی اللہ دا کردا ہو دعائی اے طائف وچ وسن والے ہو تن خوش رکھے رب سائی تسی کی کر دے تے ہے کی کر دے پاک خدا فرمایا آتا کی آندے نے تسی جو فضل نے مینوں آپ رحمت بنایا سبحان تو جبریل بھی آ جاتا ہے میکائیل بھی آ جاتا ہے اسرافیل بھی آ جاتا ہے آگے آندے نے سونیا جے اجازت دیو انہاں کو اٹھا کے لے جائیے اگ سماعت کو اٹھا کے سوٹ دئیے جے سونے کا اجازت دیو انہاں دو پہاڑاں دے وچ رکھ کے پی دئیے اے سونیا جے اجازت دیو سمندر دا پانی انہاں دے پا دئیے تے آقا آندے نے سونے جبریل جے میں دعا کرا تے آقا قبول کر لے گا اللہ قبول کر لے گا جبریل بول کے اندر سونیا دعا کر کے تے ویکھو آقا ہاتھ اٹھا کے اندر نے اللہ انہاں میرے شان نو سمجھیا ہی نہیں انہاں میرے مقام نو سمجھیا ہی نہیں اللہ جے اے نہیں تے ہو سکدا انہاں دی آن والیاں نسلیں مسلمان ہو جان حاجیاں نو پوچھو اج وہی طائف دی بادی ہے جتنے برف باری بھی ہوتی ہے تے 5 ویلے تے اذان بھی ہوتی ہے اللہ اکبر او میرا نبی اینا رحیم کریم بابا جی بولے آندے نے یتیمون کریمون حسینون جمیل حریصون علیکم رؤوف رحیم مشمل متصل مولا کلام رسول خدا کے اولا کو سلام ایسے نبی کے اولا کو سلام میرا نبی سادہ بھی اللہ بادہ بھی اللہ اخلاق دا بھی اللہ صورت دا بھی اللہ سیرت دا بھی بابا جی آتے ہیں صورت سیرت کمال اسدی جگ وچ ملدی نہیں مثال اسدی لکھاں دے پجاریاں نو ایک دا بنا گیا سید کنین دا تے جگ تے چھا گیا سبحان اللہ
جیڑی گلی گیا ساری گلی میں جگا گیا جگا دے پیر سارے جگ نو جگا گیا ومار سبنار کا اللہ رحمت للعالمین ماشاء اللہ ماشاء اللہ